نا، اوہ 2000 روپے۔ کی ریٹ ہے کالا انگور؟ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ ماشاءاللہ جی، ایہہ پیا ڈریگن فروٹ۔ اوہ پیا چار، اوہ پیا چار۔ 1000۔ لالا، کنے دی پیٹی؟ لالا، کی ریٹ؟ اوہ خیر میرے۔ ایہہ 250 دا کلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، تہانوں پتہ ہے کہ اج بدھ دا دن ہے تے پہلی تاریخ ہو گئی تے تہانوں پتہ ہے کہ جدوں فیر 20 تاریخ توں بعد جیہڑا نا بڑا مسائل ہو جاندے نیں، کیونکہ جیہڑیاں ایہناں تنخواہاں لگ جاندیاں تے فیر اک واری بندے جیہڑے نا خالی ہو جاندے نیں، فیر بڑا مسئلہ بندا ہے۔ لیکن ہن انشاءاللہ پہلی آ گئی ہے، کوئی چار دن جیہڑا نا کم کھلن گے، زبردست کم ہوئے گا۔ باقی انشاءاللہ ہن آ گئے آں فروٹ منڈی، کہ فروٹ منڈی دے حالات پتہ کریے کہ حالات کی چل رہیا فروٹ منڈی دا۔ لیکن ایہدے کوشش کراں گے کہ جنے وی پھل ہن نا، کوشش کریدا کہ یار سب the rate جیہڑا نا لوکاں تک جانا چاہیدا کہ اج the rate کی چلدا پیا۔ مہربانی کیتی کرو، میرے دوسرے چینل تے وی گیا کرو، اسلم گرین لائف تے، کیونکہ اوہدے تے وی ریٹ ہی ہوندے نیں اوہدے تے وی انشاءاللہ۔ لیکن کوشش ایہہ کہ اوہدے تے ہور چیزاں وی تہانوں دکھاواں گے، دکاناں دیاں چیزاں جیہڑیاں نا، دالاں وغیرہ ایہو جیہاں دا وی، لیکن اوہ دو چار دن توں بعد انشاءاللہ جیہڑا نا شروع کراں گے۔ تے تھلے پین نا کہ کلو دے حساب کی دے رہے نیں یا دھڑی دے حساب کی دے رہے نیں، اوہ انشاءاللہ کوشش کراں گے، کوشش کر کے تہانوں دساں گے کہ اج the rate جیہڑیاں چیزاں دا چلدا پیا، کیونکہ سب توں سستا تاں ایس ٹائم کیلا ہی چلدا پیا۔ کیلا 60، 70 روپے، 80 روپے، اوہ مختلف ریٹ تے جیہڑا نا درجن دے رہے، کیونکہ اوہ درجن دے حساب نال ہوندا ہے۔ باقی لالا، کنے دا کلو ہے؟ 350 روپے دا، ٹھیک ہے نا؟ تہانوں پتہ ہے کہ اوتھے ہی 300، 250، 300 تاں اوتھے وی پیندا پیا ہے۔ باقی ایتھے آ کے فیر تہانوں پتہ ہے کہ تھوڑا جیہا مہنگا ہو جاندا، فیر سستا نہیں رہندا۔ ماشاءاللہ جی، ایہہ پیا ڈریگن فروٹ، ٹھیک ہے۔ ڈریگن فروٹ the rate پچھنے آں، بیئی دانے the rate پچھنے آں، بیل گری the rate پچھنے آں۔ تے سر جی، ایہہ جیہڑا ڈریگن فروٹ ہیگا اے، ایہدا کی ریٹ ہے؟ ایہدا جی ڈریگن فروٹ the rate ہیگا 2000 روپے کلو۔ 2000 روپے کلو۔ ہاں جی۔ چھوٹے وڈے دا وی فرق ہے نا جی؟ ہاں جی، اوہ ہیگا جی، چھوٹا جیہڑا ہیگا جی، اوہ 1500 روپے کلو۔ اوہ 1500 روپے۔ ویکھو جی، ایہہ ڈریگن فروٹ، ایہہ ذرا چھوٹا دانا ہے، ایہدا 1500 روپے ہے۔ جیہڑا ڈریگن فروٹ بہت اچھا کمال دا ہے، ٹھیک ہے نا، اوہ 2000 روپے۔ تے سارا بیئی دانا؟ ایہہ بیئی دانا ہیگا جی 3200 روپے دی پیٹی۔ 3200 دی پیٹی۔ وزن ہیگا ایہہ چ 13، 14 کلو۔ تے سر املی؟ املی ایہہ ہیگی 250 گرام، ایہہ ہیگی 430 روپے دی۔ 430۔ تے بیل گری سر؟ بیل گری ہیگی جی 1500 روپے دا 5 کلو، 300 روپے کلو۔ ایہہ چھوٹی پیکنگ ہیگی جی بیئی دی، ایہہ ہیگی جی 1000۔ 1000 روپے دی۔ سر جی، ایہدا ذرا تھوڑا جیہا فائدہ وی مہربانی کرنا دسنا۔ ایہہ ہارٹ واسطے جے بیئی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ دل دے مریض۔ جی، جی، جی۔ ایہہ مٹھی۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ لالا جی، کنے کنے دی پیٹی ہوئے گی؟ بھائی جان، تہانوں ملے گی 5000 دی۔ 5000 دی۔ 5200۔ ریٹ 5200 ہے، یعنی کہ 5000۔ تے سر، ہے ڈالی، بالکل ڈالی ہے، ڈالی۔ تے سر جی، ایہدا وزن کنا کو ہوئے گا؟ وزن ہوئے گا 16، 17 کلو ہے۔ 16، 17 کلو وزن ہے جی، 5000 دی جیہڑا نا، یعنی کہ ڈالی، ٹھیک ہے نا؟ لیکن ایہہ اوہ بندہ خریددا ہے جیہڑا شوقین ہوئے۔ شوقین ہووے، پیسے خرچ کرن والا ہووے۔ سر، غریب بندہ نہیں خرچ نال، ہاں، ایہہ وی نال دسو نا کہ کھائے گا نا، اوہنوں اک واری پتہ چلے کہ واقعی کوئی سیب اندر گیا ہے۔ کیونکہ روزانہ اوہ بندہ کھائے گا جنہے روزانہ ایہنوں چسکا لانا ہے۔ تے کوئی شوگر دا مریض ہے، کوئی وی ہے، ایہہ ماشاءاللہ بڑی طاقت دیندا ہے سیب۔ تے سر، ایہہ والا پیاری چیز، ایہہ سب توں، دیکھو نا، انار دا تاں تہانوں پتہ ہے، قرآن مجید وچ وی آیا ہے ذکر۔ فبأي آلاء ربكما تكذبان۔ ہاں، اللہ کی کون کون سی نعمتوں کو جھٹلاؤ گے؟ ٹھکراؤ گے، صحیح گل۔ ایندا کی ریٹ سر؟ ایہہ ریٹ 2600، 2500 دا لگے گا۔ ٹھیک ہے۔ تے 10.5، یعنی ایندا اگے نالوں ریٹ تھلے آ گیا۔ ہاں جی، ہاں جی۔ تے ایہہ 10 کلو وزن ہے۔ 10 کلو وزن ہے۔ جی، جی۔ ایہہ تقریباً پے جاندا ہے۔ تقریباً 250 روپے، 60 روپے ہے۔ ہاں جی، ایتھے پے گیا، بالکل ایویں۔ باہر ویچدے پئے نیں، 400 روپے کلو ویچدے پئے نیں، 400، 500 روپے کلو ویچدے۔ سر جی ہس کے، اوہ تاں ایتھے منڈی دے ایتھے وچ بہہ کے اینا ویچدے پئے نیں تے باہر تاں 600-700 ویچدے پئے نیں نا۔ جی، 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 بالکل۔ جی ماشاءاللہ، بیج توں بغیر جیہڑا انار اوندا ریٹ پچھنا۔ لالا، کنے دی پیٹی؟ کنے دی پیٹی؟ 3700۔ بیج توں بغیر ہیگا؟ بیج توں بغیر ہے جی، 3700 روپے دی۔ ایہنوں کہندے بدانہ انار، ٹھیک ہے نا؟ ایہہ بدانہ انار ہے، ٹھیک ہے۔ او خیر میرے۔ میں کہیا سر، چکور کنے دا؟ چکور 950 روپے کے۔ 950۔ یہ سیدھے ہیں، یہ الٹے ہیں۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ایہہ الٹے کھولے ہوئے۔ ہاں جی۔ تے اوہ کنے دے سر؟ وہ 750 روپے کے۔ اوہ 750۔ بس چکور ہی اک مہنگا ہے۔ چکور مہنگی ہے۔ بقایا جیہڑا نا، بقایا سستا ہے، بقایا ایڈا مہنگا نہیں۔ ہاں، ایندا وزن جیہڑا چکور ہے، ایندا 6 کلو تک جاندا ہے۔ دوسرا جیہڑا ہوندا 5 کلو تک جاندا ہے۔ یہ بھی دکھانا ان کو، یہ الٹے ہیں۔ ہاں، ماشاءاللہ، کیا بات ہے، زبردست۔ اس طرح کے ٹماٹر ہوں گے۔ ہاں، ٹماٹر اج سر، ٹماٹر بہت مہنگا جے، ٹماٹر دا ناں نہ لوو۔ بابا جی، گوشہ کی ریٹ ہے؟ ایہہ 250 دا کلو، اوہ 150 دا کلو، یعنی کہ دو جیہڑا نا، دو ریٹ لگے، 250 دا، 200 دا۔ اگے آ گیا انگور، انگور the rate پچھیے، انگور چنگا انگور جیہڑا نا، اوندا ریٹ ہے۔ لالا، کی ریٹ اج؟ اج 350۔ اگے تاں 300 کہندے سی، لیکن اج اوہناں سانوں 350 کہیا، کیونکہ ظاہر ہے کوئی مہنگا وی مل سکدا، کیونکہ کل تھوڑا جیہا اتار چڑھاؤ وچ ہیگا سی۔ لالا، آڑو کی ریٹ ہے؟ 150، 150 نوں کلو آڑو ہیگا۔ لالا، کی ریٹ ہے؟ 350۔ اج 350۔ اج کی چکر ہے، کیوں 350 ہو گیا؟ اج مہنگا بازار بڑا۔ اچھا، اج بازار مہنگا ہے۔ بدھ ہیگا ہے، بازار مہنگا ہے۔ اوہ کہندے جی اج بدھ ہیگا ہے، اج بازار ذرا مہنگا ہے۔ اگے جیہڑا نا ایہہ ہولا پیا ہویا، جیہڑا سیب ہے نا، ایہہ تھوڑا جیہا ہولا ہے، کیونکہ فروٹ چاٹ والا ہے یا دوسرا ہیگا، جیہڑا زیادہ فروٹ چاٹ وچ پیندا ہے، سیلڈ وچ پیندا ہے، اوہ ہیگا۔ اگے تہانوں کالے انگور the rate دسیے۔ اوئے چھوٹے، کی ریٹ ہے کالا انگور؟ بھائی، یہ ریٹ 350، 300 لگا۔ 350؟ 350 روپیہ ریٹ جیہڑا نا، کالے انگور the rate جیہڑا نا 350 روپیہ۔ 300، 300 روپیہ کالا انگور جیہڑا نا، اوہ 300 روپیہ دے رہے۔ لیکن اوندا وی ذائقہ اوویں ہی ہوندا جیویں سندرخانی دا ہوندا نا ذائقہ، اوسے طریقے ذائقہ ہوندا۔ اگے ساڈا چنگے سودیاں والے وی آ جائیے، جیہڑے چنگے سودیاں the rate کی ہے۔ چھوٹے بھائی، کنے دی دھڑی؟ 1500 دی، 13 دی۔ کنی؟ 1500 دی، 1300 لگے۔ اچھا، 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 اچھا۔ اوہ 1500 دی ہے، ایہہ 1000 1000 دی۔ جیہڑا گاچا ہے نا، اوہ 1000 1000 روپے دی دھڑی، یعنی کہ 200 روپے کلو۔ 2500، 2000، 2100، 2200، 2100، 2000، دو، اگے دو۔ دو ٹوکریاں گھل دے۔ اج انشاءاللہ میں اک تحفہ دکھانا۔ ایہہ تحفہ شاید میں وی نہیں ویکھا، ٹھیک ہے نا؟ ایہہ تحفہ میں وی نہیں شاید ویکھا، ٹھیک ہے نا؟ ایہہ انار ہیگا، ٹھیک ہے نا؟ ایہہ میں وی اپنا، میں اینا عرصہ ہو گیا میں ویڈیو بناندے نوں، لیکن میں وی ایہو جیہا تحفہ نہیں ویکھا، ٹھیک ہے نا؟ تہانوں انشاءاللہ ایہہ پیٹیاں پئیاں نیں تن، لیکن ایہو جیہا تحفہ کدی میں وی نہیں ویکھا۔ اوہ پیا چار، اوہ پیا چار، ایہہ پیا، اوہ۔ کیا بات ہے۔ سر جی، ایہہ تحفہ کنے کنے دی؟ ایہہ تحفہ ہیگا 3500 دا مل ہے تے 3300 the point ہے۔ 3500 دا جی؟ 3300 روپے دا۔ اور برابر دے دانے۔ تے دانا وی کوئی کلو توں گھٹ نہیں، کلو، سوا کلو توں گھٹ کوئی دانا نہیں۔ یعنی کہ اینا کمال دا مالکاں نے شوق نال کوئی دانا، اوہ وی ہن جیہڑے 1.5، 1.5 کلو دے ہن۔ ایہہ ذرا دیکھو۔ پنج رہ گئے، پنج۔ ساڈا دل خوش ہو جائے ویکھ کے۔ ایہہ دانے ایسے وی ہن، 3300 روپے دی، 10 کلو ٹوٹل وزن ہوندا ہے۔ ٹھیک ہے نا؟ میرا ریٹ تے سمجھ نہیں آؤندا۔ کیہڑی سمجھ نہیں آؤندا؟ کیہڑا سمجھنا چاہیدا؟ چل تے اپنی گل کر۔ سیب جیہڑا نا، سیب تہانوں پتہ ہے کہ سیب مہنگا وی ہے، سستا وی ہے، اوہ دوویں ہی چیزاں چلدیاں پئیاں۔ سیب مہنگا وی ہے، سستا وی ہے، جیہو جیہا مال تسی لوو گے، اوہو جیہا مال اوہ تہانوں ملے گا۔ کوئی ایہہ نہیں ہے بھئی تسی کہو کہ نہیں یار مہنگا ہی ہے، بس مہنگا ہی سانوں ملے گا، ایہہ سستا ہے۔ گتے والا کارٹن کنے دا لالا؟ 2600 دا۔ وزن کنا ہوئے گا سر؟ 12 کلو وزن ہو جائے گا، یعنی کہ اوہدے توں میرے خیال نال 4 کو کلو گھٹ ہوندا ہیگا، کیونکہ اوہ پیٹی ہوندی ذرا۔ باقی پیارا پیارا سیب ہے ایسے۔ تے ایہہ جاپانی، جاپانی پچھلی واری پتہ ہے جاپانی نے کی حالات کیتا سی؟ 1700، 1800، 1800 تے۔ لیکن اجے جاپانی ایتکی لیٹ ہویا ہے، ہن شروع ہویا ہے۔ ہاں، ایتکی نہیں، پچھلی واری کم سی، ایتکی ٹھیک ہے، لیکن تھوڑا لیٹ ہو گیا۔ ہاں، موسم۔ باقی نال ہن ہور آئٹماں چل پئیاں نا، موسمی، ہیں؟ ہاں، کنو نال، اگے کنو وی آ گیا سی۔ اور ہاں، کنو وی نال شروع ہو گیا نا، موسمی شروع ہو، گریپ فروٹ شروع ہو گیا۔ فیر اوہ جیہڑیاں نا چیزاں جیہڑا نا بڑا اثر پاندیاں نیں ایہناں چیزاں تے۔ ویکھو جی، جدوں آئٹماں زیادہ آ جاون نا تے فیر بڑا اثر پے جاندا ایہناں چیزاں تے۔ سر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ دیکھو نا، جیہڑے اصل دکاندار ہوندے نا، کہ پھڑیا ہور چیز ہوندا، جیہڑا جس دکاندار نے رکھے ہوندے نا، اوہناں کول مال کمال دا ہوندا ہے۔ اوہناں نے فیر ویچنا وی اوس حساب نال ہوندا۔ میں کہیا سر جی، ایہہ پیٹی کنے دی ہے؟ ایہہ سر جی پیٹی ہیگی ہے 3000 دی۔ 3000 روپے دی۔ تے ایہہ نال والی اکو چیز ہے؟ تے سر اوہ پچھے والی؟ ایہہ 3200 دی۔ 3200 دی۔ سر جی، دکان نمبر کی، جیہڑی دکان تے پیا؟ نمبر 32۔ دکان نمبر 32 تے۔ تے سر جی، اوہ جیہڑی کھلی ہوئی پیٹی پئی؟ اوہ تن تہاں نے، 3000 روپے دی۔ 3000 روپے دی۔ اوہ چار تہاں، 3500 روپے دی۔ برانڈ دے۔ سر، دکان نمبر 32 ہے، ٹھیک ہو گیا۔ مال اوہ دکھا رہے نیں، یعنی کہ اوہناں نے کھول کے باہر پیٹیاں رکھیاں، ماشاءاللہ جی، کیا بات۔ یار، ریڑھیاں والیاں نے کم خراب کیتا۔ نہ لنگر نہ دین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک۔ سر، کدی کدی دل کردا تہاڈا چہرہ ویکھن نوں۔ اصل قندھار۔ اج بازار تھوڑا جیہا اتے تھلے ہو رہیا۔ آہو، اتے تھلے ہو رہیا وا۔ بازار اتے تھلے ہو رہیا۔ 28، 29، 30، 28، 29، 30، ایہہ بازار چل رہیا۔ تے اللہ پاک ایہناں نوں وی روزی دے تے وپاری نوں وی روزی دے۔ ایہہ تے گل بالکل، ساریاں واسطے دعا کرنی چاہیدی۔ اک دکھ رہنا بس، سانوں اک دکھ رہنا۔ کیہڑا بھلا؟ ایہہ پاکستان میچ نہیں جتیا۔ 5 کلو مٹھیائی ہوندی ہے۔ کدی دل تے ایہہ چیز نہیں لاونی۔ میں اپنی خوشی نال 5 کلو مٹھیائی لیاندی ہے تے فریج چ رکھی ہے۔ صبح لے کے آواں گا منڈی ونڈاں گا، اوہ فریج چ رہ گئی۔ اوہ نہیں کھا سکیا۔ غصے نال۔ بالکل اداس ہو۔ پورا دنبہ کیتا ہویا، پورا دنبہ کیتا ہویا۔ تینوں کی دسیے؟ ایہہ بندہ 26، 27، 28، 29۔ 3000 ادھر، ایہہ 3000 لا شیخ صاحب کہو، 3000۔ اج تاں پورے وحشی بنے کھڑے ہو سر۔ میں سر جی، پہلے تے دسو کنے کنے دی دھڑی سر دے؟ 2000 روپے دی جے، شیل 3000 روپے دا۔ شیل 3000 روپے دا، دھڑی 2000 روپے دی، تے ایہہ چٹا؟ ایہہ 4000 روپے دی ہے، اوہ پلی 4500 روپے دی ہے، بدانہ ہے۔ ٹھیک ہو گیا۔ بدانہ ہے۔ تے سر جی، مینوں ایہہ دسو کہ اج منڈی نوں کی ہے، بالکل خالی پئی ہے، بدھ ہے، بدھ۔ بس ایسے طرح ہی ہے کہ اج پہلی تاریخ ہے تاں؟ تاریخ پہلی ہے، سمجھ لگدی پئی کہ دنیا کول پیسہ مکدی ہے یا کوئی تماشے بنے پیسے نیں، سمجھ توں باہر کوئی کم نہیں ہوندے پئے۔ بڑے حالات بھیڑے ہوئے۔ غریب آدمی روٹی کمانی اوکھی ہوئی ہے۔ بالکل صحیح گل ہے، ایہدے چ کوئی شک نہیں ہے کہ میں کہنا جی، انار تاں کیا بات ہے۔ کوئی بہتر ہے کہ ایتھے آ کے انار لو، دکان نمبر 70 تے، حاجی محمد ندیم اناراں والا۔ چھوٹے بھائی، کنے دی پیٹی؟ یار، بابے نوں کتھے پچھا چھڈیا جی؟ اچھا، اوہ چھڈ گیا۔ 4500 دی ایس ٹائم پیٹی ہے جی۔ ایہدے چ گھٹ توں گھٹ وی 13 کلو، 12 کلو، نہیں، اینا نہیں ہوندا لالا۔ 16 کلو، 16 کلو کہندے جی۔ چلو ٹھیک ہے، اوہناں نوں ہوئے گا، 16 کلو کہندے۔ چار تہاں، چار تہاں نا؟ ہاں، جے چار ہے تے فیر ہوندا 16 کلو جیہڑا۔ اگے ایدھر جاپانی، سارا جاپانی پیا اے، کیونکہ ایہہ اجے جیہڑا نا کدھرے کدھرے بولی وی شروع ہوندی، زیادہ تر جیہڑا نا ہتھاں وچ ہوندے نیں سودے۔ تے ایہہ وی تہانوں اسی روزانہ وکھاونا ہوندا اے، تہانوں کوشش کری دی کہ ویکھو نا، ایہہ سارا کچا پیا اے، ایہہ سارا کچے دا سودا ہو رہیا اے، ٹھیک اے نا۔ بعد تے ایہناں جا کے مصالحہ لاونا اے، ایہہ 2 دن واسطے لگے، 3 دن واسطے لگے، ایہہ لگدا ایہو ای اے، 2 دن، 3 دن جیہڑا نا ایہنوں مصالحہ لگدا اے۔ مصالحہ لا کے ایہہ تیار ہوندا اے، فیر سٹور وچ جاندا، سٹور وچ جدوں ایہہ 2 دناں بعد جیہڑا نا اوہ کڈھ لیندے نیں، فیر 2 دناں بعد ایہہ فل تیار ہوندا اے۔ بس ایہناں صرف سیمپل لا کے رکھے، گاہک ویکھنا اے، ویکھ کے فیر جیہڑا نا سودے کرنا۔ اجے جنا وی اے نا سودا، ایہہ سارے سیمپل لا کے رکھے پئے نیں۔ ایہہ ویچن والے بیٹھے نیں، ٹھیک اے نا۔ ایہہ ہولا پارا مال اے، ایہہ اینا چنگا مال نہیں، ایہہ تھوڑا جیہا ہولا پارا مال اے۔ ایہہ 300، 400، 500، 300، 400، 500 ایتھے ای ویچ۔